کرنیاں نے اپنے خامد نال کرنیاں جے اپنے باپ نال کرنیاں جے اپنے ماں جایاں ویراں نال کر لینیاں جے اپنی کوکھ جو جنم دین والے بیٹے تے بیٹیاں نال مٹھیاں تے نمکین گلاں کر لیا کرنا آنا قرآن دیا پروانیا میں تینوں دساں آقا علیہ السلام دا کارے حضرت عبداللہ ابن ام مکتوم رضی اللہ تعالی عنہ میرے آقا دا صحابی نبی نہ صحابی ہے میرے آقا دا مؤذن بھی ہے آقا علیہ السلام نال انہاں کوئی کم پہ گیا آقا علیہ السلام دے کار آ جاندے نے کار آن کے نا حضرت سلمہ تے حضرت میمونہ رضی اللہ تعالی عنہ اس طرح